ایک بادشاہ جڑا ڈاڈا سونا پیا وسدا اونے گابڑا بیڑا تیار کیتا اوندا اپنا پورا ہی او پور میرے سوار کیتا اونے میرا ٹھیلا شروع کیتا کوئی ایو جیا پر تقدیر دا لگیا كن ميرا گیا كن ميرا گئے كن پور گیا تے كن ملا گئے میری آقا لادی موت مادم گر گیا دیئے پوپی امائے تا میرے باب مظلوم مظلوم دی کہانی ہے آدھئے سکینہ جیڑی گال کرینیا باب دو گنوینی ہے آدھئے پوپی امائے ذرا کہنا تجریگا مار جیوے میرا بابا گھٹائے ایوے کوئی گھٹائے یا میرا مالک کلیل جی بہت اپنے بار کے منظور مقبول فرما آدھا پیا ہے دستور زمانے دا تے جدائی وے نیلا وے نے بھئیو گول کے ماں پیو بالا ونیا اونا بالا دا تے جیڑے دار دار تے جڑکین دے جائیں دار تے وین دے میرے پیر دے بچڑے چار گوئی دا کبھلے لگی اثر ویلے ودی آب بگی تیتیا کل سارا وچ دھوئے وتے بال گلیندے ماں کو جن آیا کر Yeah.